واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید السافلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک نے تمام مخلوقات چوں انسان نو جو شرف، جو اعزاز اور منصب عطا فرمایا اور کسی مخلوق دے حصے اندر او اعزاز اور مرتبہ نہیں آیا کہ اللہ ذوالجلال والاکرام جو اتنی بڑی ذات، طاقتور اور زبردست ذات ہے کہ جدے کول اے اختیار اور اے طاقت ہے کہ سات آسمان تہ بر تہ بنائے، زمینہ بنایا، چاند بنایا، ستارے بنائے، سورج بنایا، دریا سمندر بہائے، ندی نالے اور نہراں چلائیا، اور اس کائنات نو بنا کے اس نظام نو پھر آپ اکیلا ہی چلان والا خود رب العالمین، اور او دی طاقت اتنی زیادہ ہے کہ اگر اللہ ذوالجلال چاہن ایک سیکنڈ دے اندر اس جیسے کئی جہان بنان تے بھی قادر نے اور تباہ و برباد کرن تے بھی قادر نے، اتنی بڑی ذات اللہ ذوالجلال والاکرام دی، لیکن اس خالق و مالک نے آدم علیہ السلام آپ دا وجود انور کن کہہ کے بھی بنان تے رب قادر سن، لیکن انج بنایا نہیں، اعزاز بخشے ہے آدم علیہ السلام نو اے منصب عطا فرمایا، کن کہہ کے آپ دا وجود نہیں بنایا بلکہ اعلان فرمایا، اللہ ذوالجلال فرمان دے نے خلق تو بے یدیا، اے اعزاز انسان دا، اللہ ذوالجلال فرمان دے نے خلق تو بے یدیا، اللہ ذوالجلال نے جناب آدم دا وجود انور اپنے ہاتھ نال بنایا ہے، سبحان اللہ سبحان اللہ، اللہ ذوالجلال والاکرام نے اپنے ہاتھ نال آدم علیہ السلام دا وجود انور بنایا، اور بنا کے نا پھر ساڈے عام دنیا دا نظام ہے، ایک کارخانے دار، ایک فیکٹری دا مالک کوئی نئی ایٹم جدو بنا کے
مارکیٹ دے اندر لے آؤں دے او دیاں تعریفاں اشتہارات چھپتے نے فلیکساں بندیاں نے اخبارات دے اندر ٹی وی تے اشتہار دیتا جاندہ ہے او دی ایڈورٹائز تے کافی خرچہ کیتا جاندہ ہے اور او دیاں تعریفاں دے پول بننے جاندے نے زمین آسمان دے کلابے ملائے جاندے نے اے بھی خوبی ہے اے بھی خوبی ہے اے بھی خوبی ہے او دیاں خوبیاں بیان کردا ہے اور میں قربان جاں اللہ ذل جلال والاکرام نے بنا کے آدم علیہ الصلوۃ والسلام نو تو قرآن دے اندر اعلان فرمایا اللہ ذل جلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم کہہ دیو لسی جاپدا بہت ہی پی آئے ہو او سبحان اللہ اللہ ذل جلال فرماندے نے وتی والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ ذل جلال قسمہ اٹھا رہے نے فرمایا مینو تین دی قسم زیتون دی قسم مینو تور سینا دی قسم تے سونیا محبوبا مینو تواڈے پیارے شہر دی وی قسم اللہ اسی تے بغیر قسمہ تو بھی منن واسطے تیار آ کیوں تسی ساڈے خالق ہو اسی تواڈی مخلوق ہاں اللہ جی تسی داتا ہو اسی تواڈے فقیر ہاں تسی شاہ ہو اسی تواڈے گدا ہاں اور ویسے بھی رسم دنیا تے لوکاں دی ایہو ہی گل سمجھیے سیانے آندے نے جدا کھائیے او دائی ہی گائیے اللہ جی تسی سانو کھان نو دیندے ہو سانو پین نو دیندے ہو سانو پہنن نو دیندے ہو اے مالک دی اسی تے تواڈا فرمان بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں اے ایڈی اہم بات کیڑی ہے جدے واسطے تساں ایک دو نے کٹھیاں چار قسماں اٹھائیاں نے فرمایا میں چار قسماں اٹھا کے اعلان کر رہا ہوں لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان فی احسن تقویم میں سب نالو آلہ سب نالو سونا بنایا تے انسان نو بنایا اور پتا جے کڈا آلہ بنایا کڈا بہترین بنایا کتے سب تھی بہتر آدمی کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دی خادمی کسے کول میں کسے چول میں بچیاں تو کھو کے چول میں اور تیرے اگے سکدائی کون کو اللہ نے ساری کائنات نو تیرا تابع فرما دیتا تیرا خادم بنا دیتا ہے اور بنا کے نا اللہ ذل جلال نے انسانوں اے شرف تے اے منصب تے عزاز تے مرتبہ عطا فرما کے ہن ایک گل انسانوں بھی سمجھائیے اور بندیاں انجان دنیا وچ جانا ہے تے دھیان رکھیں اوکھا سوکھا ویلا زندگی وچ آؤں دائی رہن دا اور اس سے واسطے کیا بات سینج رکھنی چاہی دیئے حالات صدا ایک جیسے نہیں رہن دے ہمیشہ ایک ڈگر دے نہیں رہن دے اللہ دا نظام دن بدل دے رہن دے نے آج فقیری ہے کال اللہ امیری عطا کرن تے قادر نے آج بیماری ہے کال اللہ
شفا عطا کرن تے قادر نے اج غربت کل اللہ ذل جلال فراخیاں عطا کرن تے قادر نے اللہ ذل جلال فرما دے نے بندیاں دن بدل دے رہن دے نے بلکہ خود قرآن نے اعلان فرمایا وَتِلْ کَلْ اَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ دن لوکاں وچ بدل بدل کے آؤندے نے پھر پھر کے دن آؤندے نے اللہ ذل جلال فرما دے نے دن بدل دے رہنے نے تے چاہیدہ میرے نال رابطہ قائم رکھے اوکھے ویلے آئے تے تاں وی سوکھے ویلے آئے تے تاں وی مشکل حالات وچ میرا دروازہ کھڑکائیں تے تاں وی میں رب وعدہ کرنا آنا تیرا کم میں اور تیریاں چولیاں پار دینا میں عرش والے رب دا کم میں شرط یہ ہے کہ میرے دروازے تے آ سہی اللہ فرما رہے نے وقال رب کو مدعونی استجب لکم اور قرآن دا دوسرا مقام اللہ فرما دے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيب دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ میرا دروازہ آ کے کھٹکھٹا اپنا دامن میرے سامنے پھیلا میرے سامنے اپنے ہاتھاں نوں اٹھا اور آ کے میرے کولوں سوال کر میں دے آپ آوازاں دے کے آسمان دنیا دے عام حالات دے اندر عموماً اور رمضان المبارک دیاں راتاں اندر خصوصاً اللہ ذوالجلال آسمان دنیا تے تشریف لے آؤندے نے اور آسمان دنیا تے او ذات آ رہی ہے کہ جنوں کسے دا پار ہی نہیں نہ تواڈے پیسیاں دا نہ تواڈی دولت دا نہ تواڈے مال دا نہ تواڈے عہدے دا جنوں پار ہی کوئی نہیں تے جنہاں نوں لوڑ ہے او کراڑے مارن جنوں کسے دی لوڑ ہی نہیں پرواہ ہی نہیں او آسمان دنیا تے آ کے آپ آوازاں دے رہا تے جڑے گناہگار نے خطا کار نے سیاکار نے جنہاں نوں چاہیدا سی قدم قدم تے او دا ترلا مارن قدم قدم تے او دے سامنے معذرت کرن ہر قدم تے مالک دی فرما برداری کرن ہر قدم تے او نوں یاد رکھن او کرما والا جیوں شرانے باندھیندا شام و شام تے جاگ ادو آؤندی ہے جدو صبح دا سورج نکل آؤندا ہے اینو پرواہ کوئی نہیں حالا اینو پرواہ ہونی چاہی دی سے اور کائنات دا رب آپ اعلان کر کے کہہ رہا حال میں مستغفر حال میں مستغفر حال میں مستشفین حال میں مسترزقین ہے وے کوئی ایسا بندہ میرے کولوں رزق منگے تے میں انہوں رزق عطا فرما دیا ہے وے کوئی ایسا صدا دکھیے صدا دا بیمار صدا دا لاچار آ کے میرے کولوں شفا منگے تے میں اپنی رحمت نال شفاواں دے دیا یعنی آپ بلا کے کہہ رہے ہو بندے آؤ میری رحمت دا دریا وگدا اور میری رحمت پاپیا گناگارا سیا گارا آتے سہی ہور تو سارے در آزما بیٹھے ہیں ایک باری میرا گھر تے میرا در بھی آزما کے ویکھتے سہی اور میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا
میری رحمت دا دریا وگدا دریا وی بے بہا وگدا اے میرے بوئے آ کے بہ جاؤ میرے بوئے آ کے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ میرے بوئے آ کے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ اوئے تسی جرماں دا اقرار کرو تسی جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو تسی جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو پر ایک گل ذہن وچ وی رکھیا دے تساں ہور کسے در جانا نہیں انشاءاللہ کہہ دیا اللہ سا تیرا در چھڈ کے لمبے تے رب نو اے وارا کھاندا ہی نہیں او دا در چھڈ کے بندہ لمبے جائے ایک در دا ہو کے رہ جا اب تسی ویکھ لو سیاسی جماعتاں مذہبی جماعتاں اور مذہبی سیاسی جماعتاں دے جڑے کارکن تے ورکر اوکھے سوکھے ویلے جماعتاں دے نال کھڑے رہندے نا کندھے نہ کندھا ملا کے حالات جیسے بھی ستم ظریفی دے ہو وہ اپنی قیادت اپنے ساتھیاں اپنے سجنا دوستاں دے نال شانہ بشانہ کھڑے ہوندے نے تے جدوں حالات بدل دے نے او اپنے ورکراں نوں عزت دیندے نے ورکراں نوں مقام دیندے نے اے تے عام مذہبی سیاسی ساڈی تہاڈی حیثیت ہی کوئی نہیں تے جے اس سخی دا در مل کے بندہ بہ جائے تے رب وی خالی موڑ دے رب اپنے بندے دے اعتماد خراب نہیں فرماندے اے اعتماد تے اللہ ذل جلال پورے اتر دے نے اللہ اللہ اس واسطے صرف او دے در دا ہی بندہ ہو کے رہ جائے اللہ ذل جلال فرما رہے نے آ سہی میرے دروازے تے پر شرط کی ہے اور کسے در جامینا میرے باجوں سار چکاوینا تو ہور کسے در جامینا میرے باجوں سار چکاوینا میں عطا نہ کراں رحمان نہیں تو بھی نام منگے تے انسان نہیں آسے میرے دروازے تے آ کے اپنے رب کولو منگ اللہ تیریاں چولیاں نو بھرپور فرما دین دے نے اور آؤ ذرا غور کر دے جایا دے جدو بندہ پورے اعتماد نال پورے یقین نال اپنے رب کولو سوال کر تو ہیت چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن توحید چینل